جی بابا جی بابا جدوں اللہ دا یار آن لگائے اے ربیع الاول اے محمد دے آن دا مہینہ ہے اے غریباں دے والی دے آن دا مہینہ ہے اے مصطفیٰ دی ولادت دا مہینہ ہے آؤ اوگو کی ویرم والے ہو آؤ جملے سماعت کر جایا رے جدوں میرے محمد دے آن دی واری ہوئی ہے اللہ نے جبریل نے بلایا ہے فرمایا جبریل آ جا اے میرے والے دیکھو جبریل آ جا جی رب جلیل ڈرائے فرمایا مکے دیاں گلیاں سجا دے مکے دے بازار سجا دے یا اللہ کی میں سجاواں خودوں لیٹاں نہیں سن خودوں چنڈیاں نہیں سن اج لیٹاں آئیاں سنیاں لیٹاں لائیاں نے اج چنڈیاں آئیاں سنیاں جنڈیاں لائیاں نے بابا جدوں لیٹاں دا تصور کوئی نہیں سی اللہ نے اپنا نور محمد بھیجیا ہے اندھیرے دور ہو جی ایتھے بٹ سا پتہ لگے جشن پہ ہوندا محمد دا آؤ حضرات جملے سن جایا رے جدوں اندھیرے چھائے ہوئے نے جدوں تیاں زندہ دفن پیاں ہوندیاں نے جدوں ماواں مکے دی منڈی اندر پیاں وکدیاں نے جدوں پیو مکے دی منڈی اندر پہ وکدے نے اے ویرا مالیو اودوں محمد آیا ہے اودوں محمد آیا ہے اودوں احمد آیا ہے انج میرا نبی کرم بن کے آیا ہے انج میرا نبی فضل بن کے آیا ہے بابا غریباں نو سہارا مل گیا ہے یتیماں نو سہارا مل گیا ہے ہر طرف آواز آ رہی ہے ہر طرف آواز آ رہی ہے ہن پریشان نہ ہوئو ہن 14ویں دا چن محمد چڑھن لگا ہے جدے ہاتھ آج دی اے خوبصورت بزم پاک ہر سال دی طرح اس سال بھی بٹ برادران نے مل کے اس بزم نو سجایا ربیع النور شریف دا مہینہ جاری و ساری ہے اور یہ ایسا مہینہ ہے جڑا سارے مہینیاں دا سردار مہینہ ہے بڑی مہربانی مینوں جڑے موضوع دیتے گئے نے انشاءاللہ میں انہاں موضوعاں تے گفتگو کرنی ہے توڑے سامنے تسی ہر سال سن دے ہو تقریباً مینوں بھی 3-4 سال ہو چلے نے لگاتار تھوڑے کو لاندیاں توانو سن دیاں حضرات زی وقار ربیع الاول شریف دا ببرکت مہینہ جاری و ساری میں دعا کرنا کہ جنہاں محفل سجائی جڑے محفل وچ آ کے بیٹھے اللہ سب دا آنا سب دا مل بیٹھنا اللہ اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرمائے بابا جی نبی پاک دا فرمان ہے کہ جڑا بندہ میری ذات تے ایک مرتبہ درود پڑھ دے کنی باری اب بولے ہو ویرم والے کنی باری جڑا بندہ ایک واری نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات درود پاک پڑھے گا درود و سلام پڑھے گا نبی پاک نے فرمایا جڑا ایک واری درود پڑھے گا اللہ دی طرفوں اس بندے ہوتے 10 رحمتاں عطا فرمائیں گے اس بندے تے 10 رحمتاں نازل ہون گیاں اور اگلی گل سنو نبی پاک نے فرمایا 10 رحمتاں بھی نازل ہوندیاں نے تے جیڑا بندہ درود پڑھے ایک واری کنی واری 100 واری نہیں 50 واری نہیں 20 واری نہیں ایک واری جیڑا درود پڑھے ایک واری نبی پاک نے فرمایا 10 رحمتاں نازل ہون گیاں اگلی گل سنو نبی پاک نے فرمایا اس بندے دے اللہ 10 گناہ بھی معاف فرما چھڑے گا کنے گناہ 10 گناہ ایک مرتبہ دروشی پڑھنے دی فضیلت سماعت فرماؤ اللہ 10 گناہ معاف کر چھڑے گا اور اگلی گل سنیا جے نبی پاک نے فرمایا صرف ایتھے گل نہیں مکدی جیڑا میری ذات درود پڑھے گا اللہ کریم اس بندے دے 10 درجے بھی بلند فرما چھڑے گا کیڈی وڈی فضیلت ہے جی ایک واری دروشی پڑھنے دی جیڑا بندہ نبی پاک دے درود پڑھ دے حضور دی ذات ہے جیڑا بندہ درود پڑھ دا او دی یہ فضیلت ہے او دی یہ برکت ہے او دی یہ شان ہے یہ جڑی محفل ہے نا بابا یہ سیاسی جلسہ نہیں یہ نبی پاک دا جلسہ ہے
ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਖਾਲੀ ਨਹੀਂ ਜਾਏਗਾ। ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ, ਮੇਰਾ ਦਿਲ ਆਂਦਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੰਦਰੋਂ ਬਵੇ ਇਹ ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੱਕ ਜਾਏਗੀ ਔਰ ਅੱਗੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦੀ ਹਰ ਵੀਡੀਓ ਇਹ ਤੁਸੀਂ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੋ ਲੱਖਾਂ ਦੁਨੀਆ ਤੱਕ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਮੈਂ ਪਿੱਛੇ ਖਤਮ ਤੇ ਆਇਆ ਸਾਂ ਇਹ ਬੱਟ ਸਾਹਿਬ, ਉੱਥੇ ਮੈਂ ਚਾਚੇ ਦੀ ਸ਼ਾਨ ਪੜ੍ਹੀ ਤੇ ਉਹ ਫੇਸਬੁੱਕ ਤੇ ਬੜੀ ਦੁਨੀਆ ਨੇ ਵੇਖੀ। ਇਹ ਪਹਿਲਾ ਮੌਜੂ ਸੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਤੇ। ਔਰ ਵੈਸੇ ਵੀ ਬਾਪ ਦੀ ਸ਼ਾਨ ਪਿੱਛੇ ਇੱਥੇ ਬਾਪ ਦੀ ਸ਼ਾਨ ਪੜ੍ਹੀ ਇਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਮਿਲਾਦ ਪੜ੍ਹਿਆ, ਉਹ ਵੀ ਲੱਖਾਂ ਦੁਨੀਆ YouTube ਤੇ ਵੇਖ ਰਹੀ ਹੈ। ਇਹ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਵੀਡੀਓ ਬਣ ਰਹੀ ਵਜਦਾਨ ਸਾਊਂਡ ਸਿਸਟਮ ਇਹ ਪੂਰੇ ਸੈਟਅਪ ਦੇ ਨਾਲ ਸਿਆਲਕੋਟ ਤੋਂ ਤੁਹਾਡੇ ਖਿਦਮਤ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਨੇ। ਇਹ ਵੀਡੀਓ ਰਿਕਾਰਡ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇਹ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਜਾਏਗੀ, ਯੂਰਪ ਤੱਕ, UK, USA, ਅਰਬ ਮੁਮਾਲਕ ਸਾਰੇ ਲੋਕ ਇਹਨਾਂ ਦੇ ਚੈਨਲ ਤੋਂ ਵੀਡੀਓ ਵੇਖਦੇ ਨੇ ਔਰ ਵੇਖਣਗੇ ਵੀ। ਮੈਂ ਦੁਆ ਕਰਨਾ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਜਿੱਥੋਂ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਆਵੇ अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। गल शुरू हो गई, हुण जुमले समात फरमाया जी। कुरान पाक दे अंदर अल्लाह ताला नबी पाक दे मिलाद दा जिक्र पिया करदा। अल्लाह फरमांदा वा इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा। अल्लाह फरमांदा सोनिया ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਵੇਲਾ ਯਾਦ ਹੈ? या अल्लाह केड़ा वेला? फरमाया जो असा नबियां को वादा लिया सी, आखज़ अल्लाहु मीसाकन नबिय्यीना, जो असा नबियां दियां रूहां नूं इकट्ठियां करके सब नालों पहला जलसा नबी पाक दी शान दा जमीन ते नहीं सजाया गया, आसमानां ते सजाया गया है। सब नालों पहला जलसा आसमान ते सजाया गया नबी पाक दी शान दा, ते सजाया किन्ने? खुद रब्बे रहमान ने। ते अगे जिक्र सुनने वाले कौन ने? जनाबे आदम तो लैके जनाबे ईसा तक 1.25 लाख नबी कमो बेश सारियां दी रूहां सामने बैठियां ने। अल्लाह ने सारियां कोल वादा लिया, वा इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माअकुम। फरमाया जदों तुहानू नबूवत दियां, तुहानू किताब दियां, ते तुहाडे दौर विच अगर मेरा सोना मुस्तफा आ जाए, अगर तुहाडे दौर विच मेरा नबी आ जाए, मेरा करीम आ जाए, आका की करिए? इत्थे जुमले सुनिया जे। अल्लाह ने फरमाया अपना कलमा छड्ड के ते मेरे मुहम्मद दा कलमा पढ़ना जे। अपना कलमा छड्ड के ते किदा कलमा पढ़ना है? मेरे मुहम्मद दा कलमा पढ़ना है। हुण मैं अल्लाह दा कुरान पढ़ लगा ते तुहाडे सामने नबी दा मिलाद पढ़ लगा। एक बारी बावाज़े बुलंद आख्या जे सुभान अल्लाह जी, सज्जा हाथ बुलंद करके बावाज़े बुलंद नबी दे जश्न दे आख्या जे सुभान अल्लाह। बाबा जी अल्लाह दा कुरान ऐलान फरमा रहे हैं, वा इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमा सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माअकुम। फरमाया आदम जमाना तेरा होना है, शीश जमाना तेरा होना है, नूह जमाना तेरा होना है, इब्राहिम जमाना तेरा होना है, इस्माइल जमाना तेरा होना है। मैं तुहानू नबूवत देंगा, मैं तुहानू रिसालत देंगा, मैं तुहानू किताबां देंगा, मैं तुहानू इस्लाम न बाबा जी जुमले सुनिया ने, मैं तुहाडी हुकूमत देंगा। बड़े बड़े नबी आए ने, है वीरा मालिया, एक आदम नबी आया है, एक शीश नबी आया है, एक इब्राहिम नबी आया है, कोई कलीमुल्लाह बन के आया है, कोई रूहुल्लाह बन के आया है, कोई नजीउल्लाह बन के आया है। आओ अजीज़ा ने मन जुमले सुनिया ने, है नबी ते बड़े आए ने, रसूल ते बड़े आए ने, हर नबी शाना लेके आया है, हर नबी मकाम लेके आया है। पर वीर मालियो जो मेरे मुहम्मद दी वारी आई है, आया है इधर जी, जो मेरे नबी दी वारी आई है, बट सा जो ज़हरा दे बाबे दी वारी आई है, जो हसनैन दे नाने दी वारी आई है, जो कायनात मुहम्मद दी वारी आई है, हजे नबी नहीं आया, हजे रसूल नहीं आया। अल्लाह ने फरमाया जबरील आ जा जी, रब्बे जलील हुक्म आवे। है वीरम दे बट बरहदरान
اج نبی دا جشن منایا جو سن جایا رے میرے اللہ نے فرمایا جبریل آ جا جی رب جلیل حکم آئے فرمایا مکے ویکھیا جبریل مکے آیا عرض کی ربا سونے اے مکے دیاں تیاں پیاں روندیاں نے اے مکے دے باہا پہ روندے نے پٹ سا جملے سنیا نے اے مکے دیاں ماما پیاں روندیاں نے اج ماما نو پوچھن والا کوئی نہیں اج پیو نو پوچھن والا کوئی نہیں اج تیاں نو سینے لاہن والا کوئی نہیں اج تیاں دا متھا چومن والا کوئی نہیں اج تیاں نو سینے لا کے پیار کرن والا کوئی نہیں جبریل نے آکھیا مولا اے مکے والے پریشان ہو گئے نے اللہ نے فرمایا جبریل انہاں مکے والےاں نو کہہ دیو پریشان نہ ہو میرا یار محمد آ رہا سنن ہن پریشان نہ ہو آج محمد آ رہا توجہ کر پریشان نہ ہو آج ہن محمد آ گیا ہے ہن احمد آ گیا ہے ہن میرا نبی آ رہا ہے اے ویرا مالیو گل اندروں سنیا رے جے دل دی دنیا نہ بدلی تے گل کریا رے ایتھے چیئرمین آوے شور پہ جاندے نے ایتھے ایم پی اے آوے شور پہ جاندے نے مینوں ایمانداری نہ دسیا جے جدوں اللہ دا یار آ رہا جی بابا جدوں اللہ دا یار آن لگائے اے ربیع الاول اے محمد دے آن دا مہینہ ہے اے غریباں دے والی دے آن دا مہینہ ہے اے مصطفیٰ دی ولادت دا مہینہ ہے آؤ اوگو کی ویرم والے ہو آؤ جملے سماعت کر جایا رے جدوں میرے محمد دے آن دی واری ہوئی ہے اللہ نے جبریل بلایا ہے فرمایا جبریل آ جا اے میرے وال دیکھو جبریل آ جا جی رب جلیل ڈرائے فرمایا مکے دیاں گلیاں سجا دے مکے دے بازار سجا دے یا اللہ کی میں سجاواں خودوں لیٹاں نہیں سن خودوں چنڈیاں نہیں سن اج لیٹاں آئیاں سنیاں لیٹاں لائیاں نے اج چنڈیاں آئیاں سنیاں چنڈیاں لائیاں نے بابا جدوں لیٹاں دا تصور کوئی نہیں سی اللہ نے اپنا نور محمد بھیجیا ہے اندھیرے دور ہو ایتھے بٹ سا پتہ لگے جشن پہ ہوندا محمد دا آؤ حضرات جملے سن جایا رے جدوں اندھیرے چھائے ہوئے نے جدوں تیاں زندہ دفن پیاں ہوندیاں نے جدوں ماواں مکے دی منڈی اندر پیاں وکدیاں نے جدوں پیو مکے دی منڈی اندر پہ وکدے نے اے ویرا مالیو اودوں محمد آیا ہے اودوں محمد آیا ہے اودوں احمد آیا ہے انج میرا نبی کرم بن کے آیا ہے انج میرا نبی فضل بن کے آیا ہے بابا غریباں نو سہارا مل گیا ہے یتیماں نو سہارا مل گیا ہے ہر طرف آواز آ رہی ہے ہر طرف آواز آ رہی ہے ہن پریشان نہ ہوئو ہن 14ویں دا چن محمد چڑھن لگا ہے جدے ہاتھ بلند رہے اللہ تیری قسمت بلند کرے ہن میرا یار آ رہا ہے ہن میرا محمد آ رہا ہے ہن میرا احمد آ رہا ہے ہن میرا مصطفیٰ آ رہا ہے بابا جی سکا پیو ہو گے اے بیٹی نو ٹویا کڈ کے دب کے آ جاندا ہے دفن کر کے آ جاندا ہے جدوں میرے نبی نے آنا ہے جس مہینے محمد نے آنا ہے جس مہینے جی نوجوانا جس مہینے مصطفیٰ نے آنا ہے جس مہینے اللہ دے یار نے آنا ہے اللہ نے فرمایا جبریل آ جا جی رب جلیل ڈروے فرمایا 3 جھنڈے لے رہا اج مولوی آندے نے جھنڈے لانا شروع گئے اج مولوی آندے نے لاٹاں لانیاں شروع گئے اج مولوی آندے نے چونے کھلارنے شروع گئے میں کہا ملا نانا میرے نبی دے آن تے بٹ صاحب جملے سنیو میرے نبی دے آن تے اے جھنڈے لگے نے جھنڈے لگے نے جھنڈے لگے نے جھنڈے عام نہیں لائے لوان والا اللہ ہے لان والا جبریل ہے ایتھے
سنی اعلان والا جبریل جھنڈے دے کے بھیجن والا رب ذوالجلال تسی ہر سال نبی دا جشن مناندے ہو تسی لنگر پکاندے ہو تسی پورے ویرم نو دس دے ہو اے لوگو اج بٹ نے نبی دا جشن سجایا ہے اج بٹا نے مل کے نبی دے آن دی خوشی منائی ہے آؤ لوگو ساڑے نبی دی محفل وچ آ جاؤ ایتھے گناہگار آوے بخشیا جاندا جی بابا سونا پہ سننا جتھے بخشش لے کے آ جایا ہے ایتھے گناہگار آوے گناہ معاف ہوندے نے ایتھے بے اولاد آوے اللہ دی قسم محمد دا صدقہ اولاد لے کے جاندے نے میرے اللہ نے فرمایا جبریل آ جا جی رب جلیل فرمایا 3 جھنڈے لے جا ہے ویر مالیا ایک جھنڈا نہیں 2 جھنڈے نہیں 3 جھنڈے آئے نے اللہ نے 3 جھنڈے فرمایا ہے فرمایا جبریل 3 جھنڈے لے جا یا اللہ کی کراں میرے وال ویکھیو یا اللہ کی کراں فرمایا جبریل جا ایک جھنڈا میرے کعبے دی چھت تے لا دے جی بابا بڑی مہربانی نبی دے آن دی خوشی کرنی آج تیرا پتر آوے تو مٹھیائیاں ونڈنا آئے تیرا پوترا آوے تو مٹھیائیاں ونڈنا آئے ہندا مینوں اللہ نے پتر دیتا ہے مینوں اللہ نے پوترا دیتا ہے پھر ویرا مالیا تیرا پتر آوے تے چاہ چڑھ جاندے نے تے جے آمینہ دا پتر آوے جے محمد آوے جے احمد آوے جے مصطفیٰ آوے پھر مینوں کہہ لین دیو ایک جھنڈا خانے کعبے دی چھت تے لگائیں ایک جھنڈا مشرق تے لگائیں جبریل نے آکھیا مولا ایک جھنڈا رہ گیا کتھے لاواں فرمایا میرے یار دی چھت تے لا دے جی ایک جھنڈا میرے یار دی چھت دے لا دے ایک جھنڈا میرے یار دی چھت دے لا دے جبریل نے 3 جھنڈے لائے نے اے اج دا مولوی جھنڈے نہیں پیا لاندا اے جبریل جھنڈے لائے نے رب نے لوائے نے رب نے لوائے نے جی بابا رب نے لوائے نے تے لوا کے دسیا سنیو جھنڈے لانا شرک نہیں جھنڈے لانا اللہ دی سنت جھنڈے لانا اللہ دی سنت سنو بٹ سب سنو ویڈیو بن رہی پوری دنیا دیکھ رہی اے سلطانی ذمہ دار ہے جھنڈے لائے جبریل نے جھنڈے لوائے اللہ نے آؤ عزیزاں نے من جملے سن جایا نے جدو جھنڈے لگ گئے ایک خانے کعبے دی چھت دے ایک مشرق وال ایک عبد المطلب دی حویلی جھنڈے لگ گئے نے جبریل اعلان پیا کردا ہے مکے والےو تیار ہو جاؤ اس نبی دے آن دا ویلا آ گیا ہے پھر مینوں کہہ لین دیو ویر مالیو پھر مینوں کہہ لین دیو جدو نبی آئے نہیں جدو نبی آئے نہیں جدو نبی آئے نہیں پھر نور کیویں چمکیاں نور ازلی شمع کیا واجی واہ ویر مالیو نور ازلی شمع کیا غائب اندھیرا ہو ایتھے ہاتھوں نبی دے نوکر دے جڑا محمد دا کمی محمد دا نوکر نور ازلی شمع کیا غائب بٹ سا ویکھو جشن نبی دا نور ازلی شمع کیا غائب اندھیرا ہو گیا کمیلی والا آ گیا تھا سویرا نا سدے جالو تسی بھی سامنے تسی بھی ایک باری میرے نال باواز بلاندا کھو میں دعا کرنا ربا اے ویرم دی ہوا وچ فضا وچ آواز جاوے اے آواز کربلا جاوے کربلا تو نجف جاوے تے نجف تو مدینے جاوے
اے مدینے ہوا تے فضا جاویں اوتھے جا کے آکھیں سونیا حج ویرا مالیاں نے تیرا ذکر سجایا ہے حج ویرا مالیاں نے جشن سجایا ہے تے جشن سجا کے آندے نے کمیلی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کمیلی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا جبریل بھی آیا دائیں میکائیل بھی آیا دائیں اسرائیل بھی آیا دائیں کمیلی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا کمیلی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا کملی والا بولو کملی والا بولو کملی والا ساڑا کملی والا آیا چاہ بھی سانوں نے بابا جی دا کوئی آیا ہوئے وہی چاہ کرتا ہے نا جی دا کوئی آیا ہوئے مخالف پارٹی دا چیئرمین آجے تو بندے نہیں نکلتے کروں پاندنے ساڑا آیا ہی نہیں گل سمجھو میں گل وڈی پہ کرتا جی بابا جی جس پارٹی دا سربراہ امیر آیا ہوئے نا وہ باہر نکل کے نعرے لاندے وہ باہر نکل کے چنڈیاں لاندے نے وہ باہر نکل کے بینر لاندے نے وہ آندے نے ساڑا آیا تسی نہ وہ سمجھ گئے ہو نا کون نکل دا ہے ساڑا نبی آیا اساں نکلنے اساں چنڈے بھی لانے نے اساں جشن بھی منانے نے رب کعبہ دی قسم دنیا نو دسنا ہے ہن انہاں نو ویکھو نا تسی بٹاں نو پوچھو وی تانوں کیڑی چیز ہے کیوں ہر سال سجاندے ہو اللہ دی قسم انہاں نو پوچھ لیو جدوں دا نبی دا میلاد منان لگے نے اللہ کمی نہیں ہون دے گا جنی انتظامیہ جنہ محفل کروا رہا ہے جدہ 1 روپیہ بھی وچ شامل ہو گیا اس محفل دے نبی پاک انہوں جان دے نے بابا جی کسے دے پتر دی خوشی وچ بندہ 100 روپیہ دی مٹھائی ونڈے نا تے ساری زندگی او دادے نو یاد رہندا بھی ہے میرے یار نے میرے پوترے دی خوشی وچ 100 دی مٹھائی ونڈی سی یاد رہندا کہ نہیں رہندا جی رہندا نا تے جنہیں نبی دے آن تے مٹھائیاں ونڈیاں نے جنہیں نبی دے آن دی خوشی کیتی ہے قبلہ پھر رب کعبہ دی قسم ہے پھر چاہ چڑھ دا کہ نہیں چڑھ دا ساڑا نبی آیا میں ایک گل ملا شریف دی کرنی ہے ایک گل باب دی شان دی اور ایک گل جڑی حضرت مولا علی دی اس بعد اجازت محبت